عمل کرنے والا مرد ہے یا عورت ہے پھر وہ مومن بھی ہے ایماندار بھی ہے۔ اگر عمال نیک نے تیرے میرے عقیدے چ شرک دی ملاوٹ موجود ہے، قیامت دا دن ہوئے گا تیرے عملاں دا مل اللہ دی عدالت چ مچھر دے پر دے برابر بھی نہیں پینا۔ اپنے عقیدے نو شرک دی ملاوٹ تو پاک رکھو، بدعات دی ملاوٹ تو پاک رکھو۔ اگر دنیا چ شرک کر کے ٹر گیا تے جڑا مشرک ہے اللہ دے نے مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ 18 نبیوں دا نام لے کے نہیں اللہ نے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، یہ 18 نبی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا۔ اللہ نے اپنے نبی نو کہا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے محبوبہ اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں۔ حویلی لکھے والے ہو اپنا عقیدہ شرک تو پاک لے کے جایا جے، اگر شرک کر دے ٹر گئے اعمال بڑے نے نیکیاں بڑیاں نے، قیامت دے دن آواز آئے گی عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ، عمل کر کر کے تھک کے چور ہو جان گے وہ دے باوجود جہنم دا بھالن بن جان گے۔ اس واسطے میرے ویرو انہاں عملاں دا مل کو نہیں جے پہنا، مچھر دے پر دے برابر بھی جدے عقیدے دے اندر شرک دی ملاوٹ ہے۔ اللہ دے نے واہو وا مؤمنون پھر ایماندار ہوئے مومن ہوئے، اقرار باللسان تصدیق بالقلب عمل بالجوارح۔ مومن دیا 3 خوبیاں نے صفات نے، تصدیق بالقلب، اقرار باللسان زبان نہ کلمہ پڑھے لا الہ الا اللہ، اے اقرار کیتا زبان نہ تے پھر دلوں تصدیق بھی کیتی ہے کہ الہ واقعی ہے کہ او دا نبی آخری نبی ہے، ٹھیک ہے جی۔ پھر عمل بالجوارح، نیک عمال نے نماز بھی پڑھتا ہے روزہ بھی رکھتا ہے، یہ ہے مومن۔ زبان نہ اقرار کیتا ہے دلوں تصدیق کیتی ہے عمل چنگا کوئی نہیں ہے بندہ فاسق فاجر ہے، زبان نہ اقرار کیتا ہے دلوں تصدیق نہیں کیتی بندہ منافق ہے، زبان نہ اقرار بھی نہیں کرتا تصدیق نہیں کرتا عمل چنگا کو نہیں کرتا یہ بندہ کافر ہے۔ وہ سمجھ آ گئی جی کہ کوئی نہ؟ تو اس واسطے بندہ مومن ہوئے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اللہ دے نے میں دنیا دی زندگی دی جیڑی ہے چہل پہل کر دینا وا۔ ایمان ہوئے گا عمل نیک ہون گے، اللہ دے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، میں تیری زندگی پکیزہ بنا دیاں گا، تیری زندگی تے اندر فراوانیاں عطا کر دیاں گا۔ سبحان اللہ۔ تے اگے اللہ نے کیا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، جیڑا ساڈے ذکر تو منہ پھیردا ہے اسی او دی معیشت نو تنگ کر دینے ہاں۔ یہ قرآن جے قرآن، یہ دے تحت محدثی نے 2 قول نقل کی تیرے، بندہ دنیا چ زندہ ہوئے معیشت تو مراد کاروبار ہے، بندہ مر گیا تے معیشت تو مراد قبر ہے۔ جدو بے نماز مرے گا اللہ نے دی قبر تنگ کر دیاں گے، کیویں؟ ادھر ویکھو اس طرح دوویں دیواراں مل جان گیاں، سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے۔ مرن تو بعد معیشت تو مراد کی ہے قبر، تے زندگی کی معیشت تو مراد کاروبار ہے۔ بے نماز جنہ مرضی کمائے یہ دی کمائی دی برکت نہیں، بے نماز جیڑا ہے جنہ مرضی مال کٹھا کرے یہ دے مال چو اللہ برکتاں نو اٹھا لیں دینے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اسی بے نمازاں نو قیامت دے دن قبراں چو انے کر کے اٹھاواں گے۔
یہ کہے گا اللہ میری دنیا چ اکھاں سن، اللہ مینوں انا کیوں کیتا ای؟ قال رب لما حشرتنی اعما وقد كنت بصیرا قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى۔ اللہ آندے نے تو دنیا چ رہ کے میرے قرآن نو بھلا چھڈیا سی، اج میں رب نے تینوں بھلا چھڈیا۔ اللہ تو دنیا چ مینوں بھول گیا سا، میں اج رب تینوں بھول گیا وا، تینوں انیا کر کے تا اٹھایا، تو دنیا چ نماز نہیں سا پڑھدا۔ اے بے نماز جیڑا ہے دی قبر چ بھی سپ مسلط کر دیتے جاندے نے، بے نماز دی قبر دے اندر جہنم دا دروازہ کھول دیتا جاندا ہے، اینو قبر چ بھی سکون نہیں۔ بے نماز جیڑا ہے اینو دوے دیاں گرزاں نہ فرشتے مار دے نے، اے چیخاں ماردا ہے۔ آقا فرماندے نے اے دیاں چیخاں تواڈے ڈنگر تے جانور سن دے نے، اگر تسی سن لو تسی اپنے مردے قبرستان چ دفن کرنے ہی چھڑ دے ہو۔ او بے نمازو ذرا غور کرو، قیامت دا دن ہوئے گا، اللہ اپنی پنڈلی نو ننگیا کرنگے تے رب دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے نمازی سجدے چ ڈگ پین گے، جڑے بے نماز نے اوتھے سجدہ کرنا چاہن گے، اللہ انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا۔ اس واسطے میرے بھائیو جڑا بے نماز دی کمائی چ برکتاں، بولو بولو، اے دی کمائی چ برکتاں کوئی نہیں، اے دی کمائی چو اللہ برکتاں نو اٹھا لئی دینے۔ آئیے میں آگے چلا، ایمان اور عمل سوالے پہلا سبب رزق دی فراوانی دے اندر گناہ جیڑا ہے رب کبریا دی قسم رزق دے دروازے بند کر دیندا ہے۔ گناہ جیڑا ہے بندے دے عروج نو زوال چ بدل دیندا ہے، جیڑی نیکی ہے بندے نو زوال تو عروج تے پہنچا دیندی ہے۔ اس واسطے میرے بھائیو گناہ تو بچ کے اپنی زندگی گزارو۔ حضرت حکیم لقمان نے اپنے بیٹے نو کہا سی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ جیڑا ہے نا اونا کو کری جنہ کو تیرا جسم جہنم دی اگ نو سیل ہے، اونا کو گناہ کری تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ سکدا ہے، پھر گناہ کری۔ دوجی گل بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اوتھے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے۔ تیسری بات گناہ اس جگہ تے کری جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے۔ ہن کوئی دنیا دی ایسی جگہ ہے جیڑی اللہ بنائی نہیں، کوئی ایسی جگہ ہے جتھے رب ویندا نہیں؟ بولو ہے کوئی؟ تے ساڈا جسم جہنم دی اگ نو برداشت کر سکدا ہے؟ تے جے تیرا میرا جسم جہنم دی اگ نو برداشت کرن دی سخت نہیں، ہر جگہ تے رب ویندا ہے، ہر زمین دا مالک اللہ، پھر گناہ کرنا کیوں ہے؟ کیوں جانا ہے گناہ والے پاسے؟ دوسرا آئیے، دوسرا ہے تقوی۔ یہ تقوی، تقوی سبب جنہ بندہ متقی ہوئے گا پرہیزگار ہوئے گا اللہ دے رزق چ فراوانی عطا کرے۔ ہن کتھے لکھیا ہے؟ آئیے قرآن پڑھیے، اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ کہو سبحان۔ جیڑا انسان تقوی اختیار کردا ہے یجعل لہ مخرجا، اس متقی نو اللہ دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں ازمائشاں دے جال چوں دکھاں دے جال چوں ایویں کڈدے نے جویں مکھن چوں آسانی نال وال کھچ لئیدا ہے۔ اپنے دکھاں دے رونے لوکاں دے سامنے رونا ہے، کدی کسی رشتہ دار دے اگے، کدی کسی ساتھی اگے، کدی کسی دوست اگے، کدی کسی اگے، کدی کسی اگے، رونے اگے نہیں پھر کی بنتا ہے؟ وہ جا کے تیرا توا لاندا ہے اے ہونا ایسی رون دیا سے بول دے نہیں تے کدی پچھلی راتی اٹھ کے نا کمرے دی لائٹ بند کر کے کدی انہوں بھی اپنے دکھ سنایا کرنا، پھر ویکھیو کہے کہ تیرا اظہار کردا ہے وہ دے کے کبھی رو کے تے ویکھ ایتھے تھوڑا روئے گا مل قیامت نو بہتا پئے گا، اوتھے بہتا روئے گا مل کو نہیں پینا۔
اللہ کو ڈر کے ویکھتے سہی انہوں کدی دکھڑے سناتے سہی اللہ دے پہلی گل تیرے دکھاں نو سکھاں چ بدل دیاں گا مصیبتاں پریشانیاں چ تینوں کڈنا دوجی گل وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ تینوں رزق اتھوں دیاں گا جتھوں کدی وہم و گمان بھی نہیں کردا تیرے وہم چ بھی نہیں ہوئے گا گمان چ نہیں ہوئے گا میں رزق اتھوں دیاں گا قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ اگر پنڈاں والے اگر بستیاں والے اگر شہراں والے دو کم کر لین اللہ دے نے میری ذات تے ایمان لین وَاتَّقَوْا تے تقوی اختیار کر لین میں انہاں واسطے آسمان تو اپنیاں برکتاں دے دروازے ہی کھول دیاں گا کی کراں گا رحمتاں دے دروازے کھول دیاں گا الگے اللہ دے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ آمَنُوا وَاتَّقَوْا لَكَفَّرْنَا عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ پھر کہہ دیو سبحان اگر تقوی اختیار کر لو اللہ دے نے میں تیرے گناہ معاف کر دیاں گا تیرے نام جنت بھی الاٹ کر دیاں گا سبحان دنیا دے اندر بھی چہل پہل کر دیاں گا اجے بھی سمجھ نہیں آئی تے میں تینوں ایک واقعہ سنان لگا وا جڑا بندہ متقی ہے اللہ دے واسطے رزق دے پھاٹک ہی کھول دیندے نے ہن تقوی ہے کی عربی دا ایک شعر ہے خل الذنوب صغیرہا وکبیرہا ذاک التقیٰ وَصْنَعَ كَمَاشٍ فَوْقَ أَرْضِ الشَّوْكِ يَحْذَرُ مَا يَرَى لَا تَحْقِرَنَّ صَغِيرَةً إِنَّ الْجِبَالَ مِنَ الْحِصَىٰ چھوٹے بڑے گناہ نو چھڑنا ہے دا نا تقوی شاعران دا تقوی دی مثال ہے بندہ وار لگی ہوئے نا سجے کھبے کنڈیاں دی تے بندہ بچوں دی ننگے تے کیویں گزرے گا اپنے کپڑیاں نو پونج کے گزرے گا نا ادھروں کنڈا نہ اڑ جے ادھروں نہ اڑ جے فرمایا مومن واسطے نا دنیا ایک کنڈیاں دی وار ہے مومن وچوں لنگدا ہے زندگی گزارتا ہے ادھروں نہ کو اڑ جائے ادھروں اللہ دی نافرمانی نہ ہو جائے ادھروں اللہ دی نافرمانی نہ ہو جائے ادھروں نہ رب دے خلاف کو قدم چکیا جائے مومن دی یہ مثال تے اگے آندے نے لا تحقیرن صغیرۃ چھوٹے گناہ نو حقیر نہ سمجھو کئی بندے نے نا آندے کو نہیں یار چھوٹا گناہ کر رہا ہوں وضو کران گے جا کے مسیتے نماز پڑھاں گے معاف ہو جائے بول دے نہیں ایویں بھی ہے کہ نہیں لا تحقیرن صغیرۃ چھوٹے نو چھوٹا نہ سمجھو ان الجبال من الحصاء چھوٹے چھوٹے کنکر بن کے تے اونچے پہاڑ بن جاندے نے چھوٹیاں چھوٹیاں کنکریاں مل کے کی بندے نے پہاڑ چھوٹے نو چھوٹا نہ سمجھو ساڈے شیخ القرآن کہہ دیو رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخو پوری کہہ دیو رحمت اللہ علیہ وہ فرماندے نے گل بڑی کمال دی آندے نے چھوٹیاں وڈیاں کل برائیاں انہاں شعراں دا ترجمہ ہے چھوٹیاں وڈیاں کل برائیاں تقوی چھوڑن سوئی کنڈیاں والی ترتی تے جویں ترے مسافر کوئی چھوٹے نو چھوٹا نہ سمجھے تے بچ بچ قدم ٹکاوے دے توفیق خداوند عالم لنگ سلامت جاوے چھوٹے کہیں کر کٹھے ہو کر میں وہ جڑا شعر پڑھے عربی چھوٹے کہیں کر کٹھے ہو کر
बनन पहाड़ उचेरे छोटिया औंगना ला परवाइयों कईयां दे रोड़े नी बेड़े घोड़े नफस सवारी करके कीते ही सैर अगाह रात उमर दी सिर ते आ गई वागा मोड़ पिछा तकवा बड़ा वड्डा जेवर है मोमिन वा लिबास तकवा ज़ालिका खैर तकवे दा लिबास पालो तुहाडे वास्ते बेहतर है हर इबादत दा निचोड़ तकवे जिस इबादत दे अंदर तकवा नहीं अल्लाह नू इबादत काबिल कबूल ज़ादे राह जाना ना उमरे ते हज ते अल्लाह ने वतज़व्वदू फ़इन्न खैर ज़ादी तकवा ज़ादे राह लेके जाओ लेकिन बेहतर तुहाडे वास्ते ज़ादे राह की है बोलो बोलो तकवा या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून लन यनाल अल्लाह लुहुमुहा वला दिमाउहा वलाकिन यनालुहु तकवा उन्होंने थोड़ियां कुर्बानियां दा गोश्त नहीं चाहिए ना खून चाहिए मैनू थोड़े दिलों का वा इंताफु हुआ अकरबु लित्तकवा किसी को माफ कर देना बहुत ज्यादा करीब है तकवे दे अल्लाह ने मैनू थोड़ियां बरादरियां कुनबे कबीलियां ना प्यार नहीं इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम मेरे हाथ सब तो ज्यादा इज्जत वाला हो जरा मुत्तकी है परहेजगार है नबी यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू बीबी जुलैखा लै जाती है 7वीं कोठरी च 7 ही दरवाजे बंद कर लेने ते अपने कपड़े उतार देंदी है ते सामने एक नुक्कड़ च बुत पिया ओदे ते कपड़ा पा देंदी है इस तरह कर ते नबी यूसुफ आंदे ने बीबी ये की करनी है भाई फरमाया वे यूसुफा मैनू इहदे कोलों गुनाह करदियां शर्म आउंदी है ते नबी यूसुफ आंदे ने बीबी तेरा रब ते पर्दे पाया लुक जांदा मेरा रब 7वीं कोठरी च भी वेंदा ते पता की आंदी है कालत हई तलक इत्थे पता लगदा ही किन्ना को तकवा है किन्ना को ईमान है बीबी आंदी है कालत हई तलक वे यूसुफ मेरे वल तक ते सही मेरे वल वेख ते नबी यूसुफ आंदे ने बीबी तेरे वल वेखां के वेखण वाले वल वेखां हाय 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 तेरे वल वेखां ते मैं वेखण वाले वल वेखां बीबी ये की कहन डई है अल्लाह ये की बन गया फरमाया मेरे यूसुफ परेशान ना होई तू 7वीं कोठरी च मेरा ध्यान रखिया ते मैं 7वें अरश ते तेरा ध्यान रखांगा नजर पिया याकूब पैगंबर ते मुंह विच उंगली पाई नाल इशारे मना करेंदा ते देंदा हाल दुहाई ओए जद मेरी नू दाग न लाई मेरे पुत्रा तेरा बाप नबी आ तेरा दादा इसहाक नबी सी तेरा परदादा इब्राहिम नबी सी जद मेरी नू दाग न लाई ऐ फरजंद प्यारे नबी यकूब मना करेंदा उंगली नाल इशारे मना कीता सी ख्वाब न दसी मना कीता सी ख्वाब न दसी ऐ फरजंदा तेनू इस गलों अज पई जुदाई ते फिर न मिलिया मैनू वेख लै नबी यूसुफ ने तकवा इख्तियार किया अल्लाह ने यूसुफ दौड़ना तेरा काम है दरवाजियां दे तालियां नू तोड़ना मेरा काम है तू 7वीं कोठरी के अंदर मेरा ध्यान रखिया हुण मैं तेनू मिस्र दे तख्त अता कर देवांगा
ویکھ لو جڑا انسان تقوی اختیار کردا ہے رب کولوں ڈر جاندا ہے اللہ اللہ. ایک نا حضرت عبداللہ بن عمر کہہ دے رضی اللہ تعالی عنہ, پھر کہہ دے رضی اللہ تعالی عنہ, اللہ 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 آندے نے. اس طرح نکلے مدینے تو تے مدینے تو باہر جا کے نا حضرت عمر عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما حضرت عمر دے بیٹے نے, یہ اس وقت تک کھانا نہیں سن کھاندے جب تک نال کوئی ملدا نہیں سی. انہاں پہاڑ دے قریب جا کے سفرہ بچھایا دسترخوان اتے کھانا لایا تے سامنے نا ایک چرواہ ہے تے انہوں آندے نے یا رائی الغنم تال, او چرواہ اڑا بھئی اسب من هذه السفرہ, آ جا دو میں جنے مل کے نا روٹی کھائیے. شدت کی گرمی, عرب کی گرمی تے نالے بکریاں چاردا ہے تے حضرت عبداللہ بن عمر آندے نے چلا چرواہے دو جنے مل کے روٹی کھائیے. تے چرواہ آندا ہے انی صائم, اوے عبداللہ میں روزے دار ہاں.